بسم اللہ الرحمن الرحیم من ذا الذی یشفع عنده الا بإذنه یعلم ما اگر کوئی اپنا بھلا چاہتا ہے کہہ دو سبحان اللہ. پہلے تو پروگرام ہلے شروع نہیں ہویا تے تھوڑی جی پروگرام دی ترتیب بنا لو. اے جڑے دوست نے بیٹھے تھوڑے پیچھے تھوڑے اگے تشریف لے آؤ. جڑے باہر دوست بیٹھے نے وہ بھی اندر تشریف لے آؤ. اگر کوئی اپنا بھلا چاہتا ہے اگر کوئی اپنا بھلا چاہتا ہے وہ چاہے کہ جس کو خدا چاہتا ہے وہ چاہے کہ جس کو خدا چاہتا ہے درود پہ بھیجو سلام پہ بھیجو درود پہ بھیجو سلام پہ بھیجو یہی مومنوں سے خدا چاہتا ہے یہی مومنوں سے خدا چاہتا ہے اگر کوئی اپنا بھلا چاہتا ہے وہ چاہے کہ جس کو خدا چاہتا ہے. مختصر حمد و ثنا تو بار بار قابل قدر سامعین کرام سامعین محترم اج دا اے عظیم الشان پروگرام قرآن و سنت دے عنوان دے نال منعقد ہے. بڑی مبارکباد دے حقدار نے او دوست احباب جنہاں اج دا اے پروگرام منعقد کیتا. میری مراد حافظ محمد عارف صاحب امام مسجد حاضر اور بھائی اکرام اللہ مجاہد صاحب اور انہاں دے دیگر جتنے دوست احباب اہل علاقہ انہاں سارے آواز سے بڑی مبارک دی ایک گھڑی ہے. اور اج دا یہ پروگرام بھائی محمد عارف صاحب دے صاحبزادے دے حافظ محمد احمد دے حفظ القرآن دی تکمیل دے موقع تے منعقد کیتا گیا. حضرات محترم میں زیادہ لمبی چوڑی گفتگو واسطے تساں حباب دے سامنے نہیں بیٹھا چند گزارشات معروضات عرض کرنا چاہنا. دعا کرو اللہ پاک جتنی دیر بیٹھیے اللہ ساڈا بیٹھنا اپنی نگاہ دے اندر قبول فرمائے. اور جنہاں اج دا اے پروگرام منعقد کیتا اللہ پاک انہاں نوں ہر قسم دیاں خیر و برکات اللہ نصیب فرمائے. حضرات محترم اسی جس ہستی پاک دا کلمہ پڑھیا انہاں دا نام نامی اسم گرامی جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ پاک نے اپنے حبیب نو اپنے پیغمبر نو تمام انبیاء نالوں الگ خوبیاں عطا فرمائیاں. جس پیغمبر دی ہر ایک خوبی ہر ایک خاصیت ہر ایک میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ادا دنیا کائنات دے انبیاء نالوں کی تمام لوگاں نالوں جدا اور منفرد ہے. ایک اعزاز ایک اللہ پاک نے امتیاز ایک خاصیت ایک انفرادیت میرے حبیب نو اے عطا فرمائی کہ قیامت والے دن اللہ پاک نے اپنے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو شافع محشر ہون دا اعزاز عطا فرمایا جتے میرے پیغمبر دے اس کائنات دے اندر بے شمار امتیازات نے
اللہ دے پیغمبر آسمان تے تشریف لے گئے، اے اعزاز میرے پیغمبر دا، اللہ دے پیغمبر دے معجزات، اے اعزاز میرے پیغمبر دا، پیارے پیغمبر دے ہتھاں دے وچوں چشمے جاری ہوئے، اے اعزاز میرے پیغمبر دا۔ اور مختصر عرض کراں تے قرآن کریم فرقان حمید جس کلام پاک نوں پڑھ کے لوگاں نے اس بات دا اعلان کر دیتا کہ کائنات دے لوگو، ایک کلام کسی عام بندے دا کلام ہو ہی نہیں سکدا، قرآن میرے پیغمبر دا امتیاز، قرآن میرے پیغمبر علیہ السلام دا خاصہ اور آپ صلی اللہ علیہ وسلم دا اعزاز ہے۔ حضرات دعا کرو اللہ پاک سانو قرآن کریم دے نال پیار نصیب فرمائے، جڑے قرآن پڑھنے والے، جڑے قرآن پڑھانے والے، قرآن کریم سنانے والے، اللہ ایسے لوگوں دے نال بھی سانو محبت نصیب فرما دے۔ حضرات جتھے سارے اعزاز میرے پیغمبر دے، اوتھے یہ اعزاز بھی اللہ نے عطا فرمایا ہے۔ غور کرنا جملہ، دھیان دے نال توجہ دے نال سننا، اوتھے یہ اعزاز اللہ نے اپنے حبیب نو عطا فرمایا ہے۔ کل قیامت والے دن میرے پیغمبر اللہ دی بارگاہ دے اندر گناہگاراں دی سفارش فرمان دے۔ دعا کرو اللہ پاک سانو بھی سونے پیغمبر دی سفارش نصیب فرما دے۔ حضرات محترم، او دن بڑا سخت دن ہوئے گا، بڑا سخت دن ہوئے گا، اس دن دیاں ہولناکیاں، اس دن دیاں سختیاں قرآن کریم نے بیان فرمائیاں۔ آؤ حضرات توجہ فرماؤ، صرف میں 10 منٹ تو بعد تو سان باپ دے کولو اجازت چاہاں گا۔ مالک کائنات نے فرمایا، اے میرے آخر الزمان پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے محبوب اعلان فرما دیو، فرمایا یوم یفر المرء من اخیہ و امیہ و ابیہ و صاحبتہ و بنیہ لکل امرئ منہم یومئذ شأن یغنیہ۔ اللہ فرما دیے، اس دن کوئی رشتہ دار دوسرے رشتہ دار دے کم نہیں آئے گا، اس دن ہر ایک رشتہ دار دوسرے رشتہ دار تو جدا ہو جائے گا۔ کائنات دے اندر بڑے بڑے تعلق جڑے اللہ پاک نے انسان نو نصیب فرمائے ہون گے، قیامت دے دن دی ہولناکی دی وجہ کر کے سارے ختم ہو جان گے، انسان مایوسی دا شکار ہو جائے گا۔ انسان جدو اپنے اعمال نو ویکھے گا، جدو قیامت دیاں ہولناکیاں نو ویکھے گا، اللہ دا قہر تے غضب تے جلال دیکھے گا، انسان بڑا مایوس ہو جائے گا۔ اس مایوسی دے عالم دے اندر، اس عالم اس کیفیت دے اندر میرے حبیب اس کائنات دے گناہگاراں دی سفارش فرمان گے، کون؟ میرے کریم کا صلی اللہ علیہ وسلم، جنہاں نو اللہ پاک نے اے اعزاز عطا فرمائے، میرے آقا قیامت والے دن گناہگاراں دی سفارش فرمان گے۔ حدیث سننا، ذرا گل سمجھ دے اندر آ جائے گی، امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم، ایک باری گج بج کے محبت دے نال درود پڑھ لو، جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ ادھر والے دی آواز گھٹ آئی ہے، شرماؤ نہ، بلند آواز نال پڑھو درود، جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ ذرا تہاڈا ایمان تازہ کر دئیے تاکہ تہاڈا ذوق بن جائے، محبت بن جائے، ذرا پروگرام دے اندر تہاڈے بیٹھن دا پتہ لگے۔ اے جڑے چھوٹے چھوٹے بچے نے نا، انہاں نوں ذرا کنٹرول کرو، ہن ذرا محبت دے نال تشریف رکھو، کیونکہ وڈے علماء آن والے نے تے انہاں مہماناں دی قدر اسی کرنی، انہاں نوں مایوس نہیں کرنا، اس واسطے بڑے محبت دے نال پیار دے نال تشریف رکھو۔ امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم، میں کیوں نہ کہہ دیاں، سونا جگ تے شاہ امم مایا، سونا جگ تے شاہ امم مایا، ونڈن دکھیاں دے غم مایا،
ونڈن دکھیاں دے غم مایا سونا جگ تے شاہ امم مایا ونڈن دکھیاں دے غم مایا بن مریاں قبری پیدیا سن بن مریاں قبری پیدیا سن آقا آئے بیٹیاں کہندیا سن آقا آئے بیٹیاں کہندیا سن تیرا آمنا ساڈے کم آیا تیرا آمنا ساڈے کم آیا ونڈن دکھیاں دے غم آیا ایک واری میرے نال مل کے پڑھ لو سونا جگ تے شاہ امم آیا سونا جگ تے سونا جگ تے شاہ امم آیا ونڈن دکھیاں دے غم آیا کوئی عبداللہ دا چین چنے کوئی زلف چنے کوئی نین چنے کوئی عبداللہ دا چین چنے کوئی زلف چنے کوئی نین چنے چمن جبریل قدم آیا چمن جبریل قدم آیا ونڈن دکھیاں دے غم آیا آخری جملہ بڑے پیار والا بڑی محبت والا ہے اللہ اکبر اللہ کون میرے کریمہ کا صلی اللہ علیہ وسلم جب تے سردار اک آیا ہے جدی کل کائنات رے آیا ہے جگتے سردار جگتے سردار اتنا آیا ہے جدی کل کائنات رے آیا ہے سب حاکم دا حاکم آیا سب حاکم دا حاکم آیا ونڈن دکھیاں دے غم آیا امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا کائنات دے لوگو اللہ رب العالمین نے میں محمد نو اختیار دیتا میں محمد دے سامنے اللہ نے انتخاب کرن دا موقع رکھیا ہے مینوں اللہ پاک نے آکھیا اے میرا پیغمبر دو چیزاں نے انہاں دوواں چیزاں دے وچوں اک دا انتخاب کر لو میں اللہ پاک دے کولوں سوال کیتا ہے اللہ او دو چیزاں کیڑیاں نے عرش والے خدا نے فرمایا اے میرا پیغمبر یا تے میرے کولوں اک سفارش کرن دا حق حاصل کر لو توجہ میری طرف یا تے میرے کولوں سفارش کرن دا شفاعت کرن دا حق حاصل کر لو تے یا میں اللہ تواڈے نال وعدہ کرنا تواڈی ادھی امت نو جنت عطا کر دیاں گا میرے کریمہ کا صلی اللہ علیہ وسلم نے سوچیا ہوئے گا اے میرے پروردگار ادھی امت جنت دے اندر چلی جائے گی لیکن باقی ادھی امت دا کی بنے گا باقی ادھی امت دے گناہگار کیویں کرن گے کیویں جنت دے مالک بنن گے آقا نے فرمایا میرے پروردگار میں تواڈے کولوں سفارش کرن دا حق لینا چاہنا ہے اللہ رب العالمین نے فرمایا جا میرا پیغمبر میں تانوں سفارش کرن دا حق ادا کر دیتا ہے آقا نے سفارش کرن دا حق لے لیا ہے ہن کل قیامت والا دن ہوئے گا منظر بڑا عجیب ہوئے گا ہے ساری کائنات دے گناہگار سارے انسان ساری انسانیت پریشان ہو جائے گی کون ہے اج اللہ دے دربار دے اندر جڑا گل کرے کون ہے اللہ دے دربار دے اندر جڑا اللہ دے نال ہم کلام ہو جائے کون ہے اللہ دے دربار
دربار دے اندر جڑا ساڈیاں وکالتاں کرے کوئی نہیں بولے گا, کوئی زبان نہیں ہلائے گا, عرش والے خدا دے سامنے کلام کرن دی کوشش کوئی نہیں کرے گا, جرت کوئی نہیں کرے گا. سارے دے سارے لوگ حضرت آدم علیہ الصلوۃ والسلام دی خدمت دے اندر آن گئے. تسی تے پوری کائنات دے باپ ہو, بنی نو آدم دے باپ ہو, تسی اللہ پاک دی بارگاہ دے اندر جا کے سفارشاں کرو. آدم فرمان کے میں نہیں جا سکدا, میرے کولو غلطی ہوئی ہے, میں اللہ دی بارگاہ دے اندر جا کے اج گل کراں مینوں شرم آئے گی. ہو سکدا ہے اللہ اس غلطی دے پاداش دے اندر میں آدم دے کولو سوال کر لوے, میں کی جواب دیاں گا؟ چلدیاں چلدیاں سارے لوگ واری واری انبیاء دی خدمت دے اندر آن گے, حضرت ابراہیم دی خدمت دے اندر آن گے. ابراہیم پیغمبر دی طرفوں جواب ہو جائے گا, موسیٰ پیغمبر دی طرفوں جواب ہو جائے گا, عیسیٰ پیغمبر دی طرفوں جواب ہو جائے گا. آخرکار بڑی لمبی حدیث مبارکہ ہے, بڑے اختصار دے نال بیان کرنا چاہنا ہے. آخرکار میرے آقا دی خدمت دے اندر آن گے سارے گناہگار, آقا اللہ دی بارگاہ دے اندر اج جا کے ساڈیاں سفارشاں کرونا, اللہ پاک نو اج ساڈے بارے راضی کر لو, اللہ ساڈے تے راضی ہو کے جنت عطا کر دے. میرے آقا فرماندے میں اللہ دی بارگاہ دے اندر آ جاؤں گا سجدے دی حالت دے اندر, سجدے دے عالم دے اندر میں اللہ دیاں تعریفاں کراں گا, اللہ دیاں حمداں کراں گا, اللہ دیاں ثناواں کراں گا, او کلمات پڑھاں گا, او جملے پڑھاں گا جڑے جملے اس دن تو پہلے اللہ نے مینوں عطا نہیں کیتے ہون گے. اس موقع تے اللہ میرے ذہن دے اندر میرے دل دے اندر انہاں دا نزول کرے گا. میرے آقا اللہ دیاں حمداں کر رہے نے, ثناواں کر رہے نے, اللہ دیاں تعریفاں کر رہے نے. اتنا لمبا سجدہ کرن تو بعد عرش والے خدا دی طرفوں اعلان ہوئے گا, ارفع راسک یا محمد صلی اللہ علیہ وسلم. میرے آقا سر اٹھاؤ, اپنا چہرہ وضوحا اٹھاؤ, سر ماں تو عطا ہے, سوال کرو میں اللہ پاک تمہوں عطا کر دیاں گا, میں تمہوں دے دیاں گا, منگ کی منگنا ہے. آقا آکھن گیا میرے پروردگار میری امت اور کوئی جملہ اور کوئی کلمہ میرے آقا نے نہیں بولیا ہے. میرے آقا فرمان گیا میرے پروردگار میری امت, میں محمد نو اپنی امت دیاں پریشانیاں نے, میں محمد نو اپنی امت دا غم ہے. دنیا دے اندر بھی میرے آقا اپنی امت دا غم, دنیا دے اندر بھی میرے آقا اپنی امت دا دکھ کر دے, غم کر دے. آپ صلی اللہ علیہ وسلم اپنی امت دے بارے پریشان ریا کر دے, کدی روندا کلا جا کے گاراں دے وچ, کدی روندا سی او دیروں دا کلا بیک غاراں دے وچ, دیروں دا سیو بیک یاراں دے وچ, کتنا ہمدرد سی سونا امت دا, اپنی امت لئی رب نو مناؤندا گیا اللہ اللہ. میرے آقا دا حوصلہ اللہ اللہ, میرے آقا دا حوصلہ, گالیاں سن کے بھی مسکراؤ اللہ اکبر اللہ
اللہ میرے آقا فرمان گئے اے میرے اللہ میری امت، اللہ فرمان گئے میرا پیغمبر میں اللہ نے اعلان کر دیتا ہے جا میں اللہ نے تیری ادی امت جنت دا داخلہ عطا کر دیتا ہے، آقا فرمان گئے اللہ اے تے تعداد بڑی تھوڑی ہے اور میرے امتی جنت دے مالک بنا دے، دوبارہ میرے آقا سجدے دے عالم دے اندر سجدے دی کیفیت دے اندر آ جان گے، پھر حمدا سناواں پھر اللہ دی تعریف پھر اللہ دی کبریائی بیان کروں گے میرے آقا ہے، اللہ فرمان گیا میرا پیغمبر اپنا چہرہ اٹھانا میرے کو سوال تے کر میرے کو منگ تے سینا ہے، میں اللہ تینوں عطا کر دیاں گا جی آکھے گا میں اللہ اوہی کر دیاں گا ہے، اللہ اکبر اللہ میرے آقا پھر کوئی گل کرن گیا میرے اللہ میری امت، اللہ فرمان گے اے میرے محمد جا میں اللہ اعلان کرتا پیاں تیری امت دے 70,000 بندیاں نوں میں اللہ بغیر حساب دو جنت عطا کر دیاں گا، جڑا پیغمبر اپنی امت دی خاطر جملہ ذرا نوٹ کرنا ہے، جڑا پیغمبر اپنی امت دی خاطر اینا اپنے پروردگار دے سامنے پریشان ہو جائے کیا امتی دا اینا بھی فرق اس پیغمبر دے نال محبت دا حق ادا کر دیا ہویا ہے، اس پیغمبر دی ذات تے درود پڑے کیا امتی دا اینا بھی فریضہ نہیں بندا ہے، اس پیغمبر دے نال محبت کر دیا ہویا ہے او دی ذات تے درود و سلام دے نظرانے پیش کرے، اللہ اکبر اللہ غور دے کرنا ہے میرے آقا صلی اللہ علیہ وسلم دوبارہ سجدے دے اندر او ہوئی کیفیت او ہوئی عالم او میں دے کلمات تعریفات تسبیحات حمد ثناوا اللہ دیا بیان کیتیاں جا رہی نے، اللہ دی طرف اعلان ہو جائے گا اے میرا پیغمبر اپنا چہرہ وضحا اٹھاؤ منگو کی منگنا چاہتے ہو، توجہ میری طرف منگو کی منگنا چاہتے ہو، اللہ پاک دی طرف جدو اعلان ہو جائے گا میرے آقا اپنا چہرہ پاک اٹھان گے میرے آقا اپنے پروردگار دے سامنے کوئی گل کرن گے میرے اللہ میری امت نو جنت دا مالک بنا دے، اللہ دی طرف اعلان ہو جائے گا اے میرا پیغمبر جا اینا 70,000 دے وچوں ہر ایک دے نال میں اللہ پاک نے 70,000 جنت دا مالک بنا دیتا ہے، 70,000 دے وچوں ہر ایک بندے دے نال اللہ اکبر اللہ میرے آقا فرما دے نے کائنات دے اندر اللہ نے تمام انبیاء نو دعاواں دتیاں نے ایسیاں دعاواں عطا فرمائیاں جنہاں دعاواں دے جیڑیاں دعاواں اللہ دی بارگاہ دے اندر مقبول شدہ نے جنہاں دی قبولیت دے اندر ذرہ برابر بھی شک کوئی نہیں ہے، او کلمات پیغمبر زبان چوں نکال دے او کلمات پیغمبر زبان چوں عطا کر دے، اللہ رب العالمین فوری طور تے اسے ویلے قبول فرما لیندے نے، میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ نے میں محمد نو بھی او کلمات او دعا عطا کیتی ہے لیکن میں اللہ پاک دے پیغمبر نے اپنی امت دے واسطے او دعا بچا کے رکھی ہے قیامت دے دن دے واسطے، قیامت دے دن اپنی امت دی بخشش کرواواں گا، سوچنا اللہ والیا کتنے گناہگار تے کتنے پاپیاں کتنے سیاہکاراں او میرا پروردگار بے شک بخشن والا ہے او اپنی رحمت دے انداز دے موڑ دے اندر ہوئے، ساری زندگی گناہ کرنے والیاں نو آخری وقت دے اندر ایک کلمہ توحید دا بولن دی وجہ کر کے معاف کر دے، ساری زندگی گناہ کرنے والیاں تے اگر وہ چاہے تے ساری زندگی نیکیاں کرنے والیاں نو آخری وقت دے اندر مرتد کر کے مار دے، او پروردگار او دینا او دا کوئی گلہ نہیں کر سکدا کوئی شکوہ نہیں کر سکدا ہے، اللہ اکبر اللہ تے اسی گناہگار سیاکار جدو سنے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی سفارش ساڈے حق دے اندر ہوئے گی اللہ پاک ساڈی بخشش فرما دین گے، اللہ اکبر اللہ ذرا غور تے کرنا ہے ایمان والیا میرے آقا علیہ الصلوۃ والسلام اسی شافع معاشر دا بیان اسی شاکی
کوثر دا بیان اسی خاتم الانبیاء دا فرمان سنان لگا ہے امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا کائنات دے لوگوں کل قیامت والا دن ہوئے گا ہے اللہ رب العالمین کئی اور چیزاں نو بھی سفارش دیا اجازت دے دے بے گا ہے سفارش دا انہاں نو بھی اللہ پاک دی طرفوں اجازت نامہ مل جائے گا ہے انہاں دے وچوں ایک اللہ دا قرآن ہے اللہ دا قرآن ہے جڑا بندے دے حق دے اندر اللہ دے دربار دے اندر سفارشی بن جائے گا ہے اللہ پاک دے نال بحث کرے گا ہے اللہ پاک دے نال کلام کرے گا گفتگو کرے گا ہے اپنے پڑھن والے دے حق دے اندر اپنے تلاوت کرنے والے دے حق دے اندر اپنے یاد کرنے والے دے حق دے اندر اللہ اکبر اللہ اے قرآن کریم دے حفظ دی تکمیل دے موقع تے اج دا اے پروگرام منعقد کیتا گیا ہے اس واسطے ایمان والے غور کرنا ہے آخری بات بیان کر کے بات نو ختم کرنا چاہنا ہے میرے آقا نے فرمایا جڑا قرآن نال پیار کر دے محبت کر دے اللہ عز و جل کل قیامت والے دنوں سے اس بندے نو قرآن کریم دیا سفارش نصیب فرما دے گا ہے دعا کریا کر اللہ تینوں تے مینوں قرآن پیار نصیب کر دے اللہ تینوں تے مینوں قرآن کریم دیاں محبت نصیب کر دے اللہ اکبر اللہ سارا سارا دن اسی اپنے موبائل تے فیس بک چلا لینے آئے سارا سارا دن فلماں ڈرامے سارا سارا دن ورلڈ کپ دے میچ ویکھ رہے ہاں ساڈے پاکستان دا میچ تاں ویکھ رہے ہاں پاکستان دا میچ نہیں تاں ویکھ رہے ہاں کدی کسے ایمان والے دے دل دے اندر بیٹھیاں اے خیال شاید ہی آیا ہوئے گا ہے کیوں نہ اللہ دے قرآن دی تلاوت کیتی جائے کیوں نہ اللہ دے قرآن نو پڑھیا جائے اللہ اکبر اللہ ایمان والے آئے نہ قرآن دی محبت دے اندر چند گلاں لکھیاں ایک دن پیار دے اندر آگے محبت دے اندر آگے کیوں نہ میں سنا جاواں ہے مٹھیاں مٹھیاں بولیاں نے رحمان دیاں مٹھیاں مٹھیاں بولیاں نے رحمان دیاں ہاں تینوں دساں شاناں میں قرآن دیاں بولو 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 کہہ دیو سبحان اللہ مٹھیاں مٹھیاں بولیاں نے رحمان دیاں اے خالص میرے اپنے بنائے ہوئے جملے میرے اپنے ترتیب دیتے ہوئے الفاظ میں گناہگار دی جسارت دے کوشش مٹھیاں مٹھیاں بولیاں نے رحمان دیاں آتے مدساں شاناں میں قرآن دیاں نال قرآن دے پیار جے تینوں ہو جاسی روز محشر دے رب دے کول کھلو جاسی نال قرآن دے پیار جے تینوں ہو جاسی وچ محشر دے رب دے کول کھلو جاسی کرسی گلاں تینوں اے بخشان دیاں آتے مدساں شاناں میں قرآن دیاں جس دی نال قرآن دے اج وفا ہو گئی سمجھو موت ایمان دی اسنوں عطا ہو گئی جس دی نال قرآن دے اج وفا ہو گئی سمجھو موت ایمان دی اسنوں عطا ہو گئی آخری ساواں وے حضرت عثمان دیاں آخری ساواں وے حضرت عثمان دیاں آتے دساں شاناں میں قرآن دیاں بڑا میں فکریا جملہ لکھیا ذرا غور کرنا ہے کم ایک دوست مرن تو پہلے کر جامی پتر دیاں دین دی راتے چڑھ جامی کم ایک دوست مرن تو پہلے
پھر کرن دعاواں تینوں اے بخشان دیاں آتے مدساں شاناں میں قرآن دیاں اللہ اکبر اللہ جڑا قرآن پاک دا مقام دی شان میں پڑھیا ہے من ذلذی یشفع عندہ الا باذنہ قیامت والے دن اللہ رب العالمین دے سامنے کوئی بولن دی جرت نہیں رکھے گا ہاں او بولے گا جنوں اللہ اجازت عطا فرما دے گا دعا کرو اللہ پاک سانو سارے گنہگاراں نوں اپنے آخری پیغمبر دی سفارش اور شفاعت نصیب فرما دے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین